کیونکہ عرس ہے اللہ دے ولی دا، تو یہ نسبت والے دا عرس ہے، یہ نسبت دی وجہ نال عرس ہے۔ اس واسطے اج دی اس محفل پاک کے اندر میں جنی دیر بیان کراں گا شان اولیاء بیان کراں گا۔ معزز سامعین کرام، ایک بات یاد رکھو، یہ نسبت اللہ دے ولیاں نال جنوں مل جائے او دی زندگی بدل جاندی ہے، او دے تے رب دا خاص کرم ہو جاتا ہے۔ یہ نسبت دی برکت ہی ایسی ہے، اللہ والیاں نال جڑا لگ جاندا نا وہ تر جاندا۔ ہر بندے دا عرس نہیں ہوندا، عرس اودا ہی ہوندا ہے جڑا کسی ولی دی نظر وچ آ جاندا ہے۔ جدوں کسی ولی دے نال نسبت قائم ہو جائے پھر عرس ہوندے نے، پھر محفلاں ہوندیاں نے، ایویں عرس تے محفلاں نہیں ہوندیاں۔ بلکہ ایک بات یاد رکھو، یہ نسبت اللہ والے نے کیوں بدل دیندی ہے، بس اس سے غور کرنا ہے۔ اللہ والے نے نسبت کیوں بدل دیندی ہے تو میں کہ جناب سمجھان واسطے ہر بندے کو سمجھ آ جائے۔ قرآن مجید پڑھ کے دیکھ لو، قرآن کا مطالعہ کر کے دیکھ لو، مولویاں دی گلاں تے نہ جاؤ۔ ولیاں کولوں کی لبدا ہے، ولی کی کردے نے، ولی کول کی ہوندا ہے، ولی کی کر سکدے نے، ولیاں کو نہیں جانا چاہیے، اللہ کو نہیں منگو، اللہ کو نہیں منگو، ولی کی دے سکدے نے۔ انہاں مولویاں دی گلاں تے نہ جاؤ، رب دا قرآن پڑھ کے دیکھ لو۔ اوے ولیاں دی جماعت ہوے، قرآن اعلان کر رہا ہے کہ ایسے لجپال لوگ ہوندے نے، اگر انہاں دے نال کتا بھی لگ جائے اللہ اس کتے نو بھی جنت عطا فرما دیندا ہے۔ جنوں سمجھ آئی وہ بولے ذرا سبحان اللہ۔ یہی سوال کیتے جا کرے جی ولیاں کول کی لین جاندے ہو؟ تو میں کیا قرآن دیا بے شمار آیتاں پڑھ کے دیکھ، اللہ پاک نے سانو خود ولیاں نال محبت کرن دا حکم فرمایا ہے۔ تے پھر اے تے واقعہ مشہور ہی بڑا صحابہ کاف دا، اوے او بھی تے ولیاں دی جماعت سی، جدوں ولیاں دے نال کتا لگ گیا او دی نسبت ولیاں دے نال ہو گئی۔ اللہ قرآن وچ فرماتا لوگو اس کتے دی ادا مینوں پسند آ گئی ہے، ہن قیامت والے دن جتھے ولی جنت وچ جان گے اوے انہاں دے نال جس کتے دی نسبت ہو گئی ہے، قیامت والے دن او کتا بھی ولیاں دے نال جنت وچ جائے گا۔ پھر بولو ذرا، کچھ کے بولو ذرا۔ سانو اللہ نے ساڈا عقیدہ قرآن چ عطا فرمایا، او ولیاں نال کتا لگے تے او جنتی بن جائے، تے جڑا انسان ہو کے ولیاں نال لگ جائے، انسان تے ویسے ہی اشرف المخلوقات ہے، اگر کتے نو مقام مل سکتا ہے تے جے کسی بندے دی نسبت بھی ولی نال ہو جائے پھر بندے نو بھی مقام مل سکتا ہے، بندے نو بھی مقام مل سکتا ہے۔ تو سائیں صاحب رحمۃ اللہ علیہ نے رنگ چڑھیا ہے تو نسبت کی وجہ نال رنگ چڑھیا ہے، کدی بھی نسبت کی وجہ نال رنگ چڑھیا ہے۔ اور یاد رکھو اے تے جماعت او جماعت اللہ دی ولیاں دی، اے او جماعت ہے جنہاں نال رب کائنات نے سانو قرآن وچ پیار کرن دا حکم فرمایا ہے، اور فرمایا انہاں دے نال اپنی نسبت نو قائم کرو۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اے آیت کریمہ جڑی میں خطبہ تلاوت کیتی ہے، ایتھے ہی ہن تقریر دا آغاز بلا تمہید کرن لگا۔ اللہ فرماتا ہے اے ایمان والو اتقوا اللہ، اوے اللہ کو ڈرو، وکونوا مع الصادقین، تے سچیاں دے نال لگ جاؤ، سچیاں دے نال لگ جاؤ۔ آؤ ذرا مسلمان بھائیو ایتھے عرض کرنا چاہنا وا، خالق کائنات نے فرمایا میرے سچیاں دے نال لگ جاؤ۔ ایتھے مفسرین فرماندے نے نہ سچیاں تو مراد اللہ دے ولی نے، سچیاں تو مراد اے اللہ دے ولی نے فرمایا اللہ دے ولیاں دے نال لگ جاؤ، اللہ دے ولیاں دے نال لگ جاؤ، اللہ دے ولیاں نال پیار کرو، اللہ دے ولیاں دے نال محبت کرو، اپنا تعلق اللہ والیاں نال قائم کر لو۔ جدوں انہاں نال قائم کر لو گے، جدوں ولیاں دے نال لگ جاؤ گے، مسلمان بھائی اللہ غور کریا جائے، فرمایا مطلب تکونوا مع الصادقین، فرمایا سچیاں دے نال لگ جاؤ۔ انہیں سچے کون نے جنہاں نال لگن دا حکم میرے رب نے قرآن چ فرمایا ہے، کہ پہلے یہ بھی ذرا غور کر لو حکم کنہاں نوں فرمایا ہے۔ اللہ نے حکم بے ایماناں نوں نہیں فرمایا، اللہ نے حکم منافقاں نوں نہیں، اللہ نے حکم مشرکاں نوں نہیں، اللہ نے حکم کافراں نوں نہیں فرمایا، بلکہ
وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ سچیاں دے نال لگ جاؤ مسلمان بھائیوں انہیں سچے کون نے یہ سچے کون نے آمد اندسلام یہ سچے ہونے وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ یہ اللہ دے ولی نے تے میں کیا دے مجھے بھی سمجھ نہیں آئی ہر بندہ نماز پڑھن والا سورہ فاتحہ پڑھدا ہے ہر رکعت دے اندر پہلی رکعت دے اندر دوسری رکعت دے اندر تیسری چوتھی رکعت دے اندر سورہ فاتحہ پڑھی جاتی ہے ہر مسلمان پڑھدا ہے بلکہ میں دس دواں اگر جامعہ مسجد اللہ والی وچ نماز پڑھ رہا ہے ایتھے بھی سورہ فاتحہ پڑھے گا تے کی پڑھے گا اہدنا الصراط المستقیم یا اللہ مینوں سیدھے رستے تے چلا اے پیر سید غلام نبی شاہ صاحب رحمۃ اللہ علیہ اے سیدہ دے ولی دے ان مزار دے کول جڑی مسجد ہے اوتھے نماز پڑھ رہا ہے اوتھے بھی کہہ رہا ہے اہدنا الصراط المستقیم چلیے ناروال تو لاہور داتا علی حجویری دی مسجد دے اندر نماز پڑھ رہا ہے اوتھے بھی کہہ رہا ہے اہدنا الصراط المستقیم یا اللہ مینوں سیدھے رستے تے چلا حالانکہ نماز پڑھنا یہ سیدھا رستہ ہے نماز خود ہی سیدھا رستہ ہے لیکن نماز پڑھتے ہیں اللہ فرماتا ہے دعا مانگ میں کیا مولا کی دعا مانگا فرمایا اونی دیر تک نمازی دی نماز قبول ہی نہیں کروں گا جب تک یہ دعا نہیں مانگے گا اہدنا الصراط المستقیم یا اللہ مینوں سیدھے رستے تے چلا گل کرن دا مقصد ہے داتا صاحب نماز پڑھ رہا ہے بغداد شریف نماز پڑھ رہا ہے مولا علی دے روزے دے قریب مسجد ہے نماز پڑھ رہا ہے مسجد نبوی نماز پڑھ رہا ہے مسجد حرام وچ نماز پڑھ رہا ہے اوتھے بھی پڑھنا پڑے گا اہدنا الصراط المستقیم یا اللہ مینوں سیدھے رستے تے چلا کیڑے رستے تے فرمایا صراط الذین انعمت علیہم یا اللہ انہاں لوگوں دے رستے تے چلا جنہاں تے تو اپنا انعام فرمایا ہے میرا موضوع یہ ہے شان اولیاء بیان کر رہا ہوں او ولیاں دا مقام دسن لگا ہاں ولیاں دی عظمت بیان کرن لگا ہاں او ولیاں تو نصر والے او ولیاں تو دوڑن والے ولیاں نال بغض رکھن والے ولیاں نال دشمنی رکھن والے او کدھر جاوے گا نماز وچ رب نے کیا دعا مانگ اہدنا الصراط المستقیم یا اللہ سیدھے رستے تے چلا صراط الذین انعمت علیہم انہاں لوکاں دے رستے تے چلا جنہاں تے تو اپنا انعام فرمایا ہے میں کیا مولا اے بھی دس دے اے انعام والے کون نے انعام والے کون نے جنہاں دے رستے تے چلنا ہے پڑھے اللہ دا قرآن دوسرے مقام تے جواب آیا فرمایا سن اے کون لوگ نے میں کیا مولا کون لوگ نے فرمایا فاولائکا مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ سچے رستے سے چلا انہاں لوگاں دے رستے تے چلا جنہاں تے تو اپنا انعام فرمایا ہے جنہاں تے اپنا بولو بولو جنہاں تے اپنا انعام فرمایا ہے تے یا اللہ انعام کنہ دے وے فرمایا 4 گروہ نے جنہاں تے انعام نے مولا کیڑے کیڑے فرمایا انعام اللہ جنہاں تے اللہ دا انعام ہے پہلا گروہ من النبیین نبیاں دا گروہ ہے والصدیقین دوجا صدیقاں دا گروہ ہے والشہداء تیسرا شہیداں دا گروہ ہے والصالحین چوتھا ولیاں دا گروہ فرمایا اونی دیر تک تیری نماز قبول نہیں جب تک ولیاں دی غلامی نہیں منگے گا کہیں تے میاں
بخش آپ دے کھڑی رحمت اللہ نے ایسے واسطے دے کلم چکی فرما دینے آپ فرما دینے رادے رادے ہر کوئی آنکھے تے میں بھی آنکھاں رادے پر بل مرشد تینوں راہ نہیں لبنا ایویں رل مرسے وچ راہ دے ہر نمازی دعا مانگا اہدنا الصراط المستقیم یا اللہ میں سیدھے راستے پہ چلا کنہ دے راستے تے جنہ دے انعام او انعام والے چار گروہ نے اللہ فرماتا ہے والصالحین آخر دے ولیاں دا ذکر کیونکہ موضوع ہے ہن ذرا سنیا جے کوئی جنہ دی نسبت ولیاں دے نال ہو جائے یاد رکھ لیا جے یقین جانو کہ میں قرآن دا سہارا لے کے گل کرن لگا وا اوے رب کعبہ دی قسمیں میں تے نتیجہ اخذ کیتا ہے کہ کتا ولیاں نال لگے تے کتے نوں جنت مل جاندی ہے تے جیڑا نبی دا امتی بھی ہوے نبی دا غلام بھی ہوے نبی دا کلمہ پڑھن والا بھی ہوے تے جدوں کسے ولی دے نال لگ جاندا ہے نہیں تے تاریخ پڑھ کے دیکھ لے لوگ حیران ہوندے نے یہ کیویں مقام مل گیا ہے میرے استاد اکثر فرماندے ہوندے سن اوے دو چیزاں دے بارے آپ فرماندے سن اوے اگر چدراہٹ کرنی ہوے تے پنڈ وچ کرنی ہے اگر پیری مریدی کرنی ہے تے پنڈ چ نہیں پنڈوں باہر کرنی ہے چدراہ پنڈ وچ چلدی ہے پیری مریدی باہر چلدی ہے پنڈ والے وہی سمجھدے نے لوگ کئی سمجھدے نے اج سائیں جی دا عرس ہو رہا ہے سائیں جی دے دودھ بیچ دے رہے نے میں کہا تینوں دودھ بیچ دے نظر آئے نے اللہ کی مسجد دے اندر تہجد پڑھدے نظر نہیں آئے تینوں ایتھے اللہ کر دے نہیں نظر آئے ایتھے تہجد پڑھدے تینوں نظر نہیں آئے تسبیحاں کردے تینوں نظر نہیں آئے کملی والے تے درود و سلام پڑھدے او تینوں نظر نہیں آئے تے میں گیا تینوں اسی دسنے او سائیں جی تے جدوں مرشد دی نظر پئی ہے میں انہاں دے مرشد نوں بھی جاننا وا میں انہاں دے دادا مرشد نوں بھی جاننا وا اے ساڈا ہی سلسلہ ہے ساڈا بھی نقشبندی ہے او بھی نقشبندی نے جویں میرے دادا پیر ارچی مبارک رحمت اللہ نے نظر نال تقدیراں بدلدے نے ایویں سائیں جی دے دادا پیر او بھی نظراں نال تقدیراں بدلدے نے او مینوں پتہ ہے سائیں جی دی زندگی دے اندر اے جڑی سنت دی بہار جڑی شریعت دی بہار جڑی اللہ ذکر دی بہار آئی ہے او سائیں جی دا بڑا کمال نہیں انہاں دے مرشد دی نظر دا کمال ہے میں گیا جی مرشد دی نظر جی تینوں آجے بھی نظر نہ مقام سمجھ میں سے نہیں آیا کہ میں گیا پھر تینوں کی سمجھائیے میں گیا ساسے خواب دا کتا ہے ولیاں دے نال لگائے یہ ساسے خواب جنی ولیاں دی جماعت ہے اور میرا دل کر رہا ہے ایک دو گلہ کرا شاید اتر جائے تیرے دل میں میری کوئی بات خدا دی قسمیں کوئی اپنے آپ کو درست کر لو کسے ولی دے نال لگ جاؤ جی چاندے ہو زندگی سکون آئے چاندے ہو زندگی تبدیل ہو جائے چاندے ہو اندر سکون مل جائے چاندے ہو زندگی بدل جائے پیسے نال زندگی نہیں بدلنی دولت نال زندگی نہیں بدلنی یاد رکھ لو زندگیاں ادوں بدلنیاں نے جدوں مرد کامل دی نظر پہ جاندی ہے کیونکہ نظر او کم کر دی ہے تینوں سمجھ نہیں تے دیکھ حضور غوث اعظم دی بارگاہ چور چوری کرنا آئے تہجد دا ٹائم ہے آیا چور چوری کرنے تے تہجد دا ٹائم ہے حضور غوث اعظم اٹھ گئے نے چور نے دیکھیا بابا اٹھ گیا ہے انہوں اے نہیں پتا اے گھر پیراں دے پیر دا ہے پیر
دستگیر دائے محبوب سبحانی دائے کتب ربانی دائے قندیل نورانی دائے شباب لا مکانی دائے قندیل نورانی دائے غوث سمدانی دائے حضرت شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی یارویں والی سرکار دا کھارے انہوں نہیں پتا انہیں کیا بابا اٹھ گیا ہے مسلے وچ ایک پہ آئے مسلے وچ چھپ گیا مسلے وچ لک گیا ادھر تھوڑی دیر بعد دروازے تے دستک ہوئی پوچھے کون اگلا ایک راز ہے سید کھولن لگائے اوے بوا غوث پاک دائے کھڑکان والا خواجہ خضر خواجہ خضر علیہ السلام بوا کھڑکان والے خواجہ خضر نے اندروں غوث پاک پروندے نے کون انہاں کیا میں خضر ایک غوث پاک کی گل کر سکتے نے فرمایا اوے انتظار کر اے موسوی موسیٰ کلیم اللہ والے موسوی انتظار کر محمدی آ رہے کون ہے رسول موسوی انتظار کر محمدی آ رہے ہیں ہونا پوچھے علی کون خواجہ کدھر فرمایا کدھر آئے ہو حضور فلانے علاقے دا فلانے علاقے دا پنڈ دا قصبے دا شہر دا فلانے علاقے دا کتب فوت ہو گیا او دی جگہ تے ڈیوٹی کسے دی لاؤ کتب فوت ہو گیا او دی جگہ کسے دی ڈیوٹی لاؤ کہ منہ لے کے جانا ہے او دی جگہ تے ہن کتب کون نے حضور کو سے آدم فرماندے آن والے فجر دا انتظار کر نماز تو بعد تینوں کتب دے دیا گے لے کے ٹر جائی انہاں کیا نانا حضرت فجر دور ہے اجے تے تہجد دا ٹائم فجر دور ہے میں واپس بھی جانا ہے انہیں انتظام کر لیو غوث پاک موج وچ آئے فرمایا جے اینی جلدی آ جڑا مسلے وچ لکیا ہے اینوں لے جا پھر بولو جڑا مسلے وچ چھپیا ہے جڑا مسلے وچ لکیا ہے اینوں لے جا ہن چور مسلے دے اندر انہیں سنیا کمبن لگ پیا ہے جسم کمبن لگ پیا ہے وہ ہاتھ بن کے عرض کردا دور تو میں تے چوراں فرمایا چپ کر تھوڑی دیر پہلے چور سے ہن ولی دی نظر نے چور نہیں رہن دیتا زمانے دا کتب بنا دیتا ہے ہن میں شیر پڑھن لگا عبد الغفار نے پڑھیا نگاہے ولی میں وہ تاثیر دیکھی نگاہے ولی میں وہ تاثیر دیکھی نگاہے ولی میں وہ تاثیر دیکھی بدلتی کروڑوں کی تقدیر دیکھی بدلتی کروڑوں کی تقدیر اور نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیریں جو ہو ذوق یقین کامل تو کٹ جاتی ہے زنجیریں کسے اللہ نے ولی دا غلام بن جا نفس نو مروا کے انسان بن جا اے دنیا خمالہ دریا
नूं फड़ के पार लंघ जा। जनाब वलियां नाल जेड़ा लगे कुरानी नुस्खा लगा कुत्ता लगे ते जंती हो जाए। वलियां दे नाल कुत्ता लगे ते जंती हो जाए। शायद तुहानू इस वाक़े दा पता कि सुनिया होगा, लेकिन एक गल एक नुक्ता अर्ज कर देना। इत्थे दे लोग यकीन जानो कहते ना सारे इंसान ही बराबर हैं। इहो ਜਿਹੇ भी मौलवी नहीं कहते सारे ही बराबर, नबी वली गौस सब बराबर, मुसलमान सारे बराबर, कलमा पढ़ने वाला होवे, नबी होवे, वली होवे, कुतुब होवे, गौस होवे, अफजाल होवे, कहते ने सारे बराबर। मैं क्या कमीनिया तेनू समझ ही नहीं आई, तू ते कहना इंसान सारे बराबर ने। असां ते कुरान विचों पढ़िया है ओए कुत्ते भी सारे बराबर नहीं। ओए अगर कुत्ता है एक कुत्ता नजर से नपाक पलीद है, ओए कोई कुत्ता किल्लाए होवे, अगर कुत्ता किल्लाए होवे बंदे दे कपड़े न लग जाए शर्म मशरा ये फिका दा मसला है। अगर कुत्ता किल्ला कपड़े न लग जाए कपड़े नू नपाक कर देंदा है, खुश्क कुत्ता कपड़े न लगे कपड़े नू नपाक नहीं करदा, कुत्ता नजर से नपाक है। मुसलमान भाइयों अगर कुत्ता ओए किल्ला कपड़े न लगे कपड़े नू नपाक कर देंदा है, मैं तुहानू नतीजा दसन लगा वा। कुत्ते ने अगर दुनिया दे पानी नाल गुसल दिता जाए कुत्ता कभी पाक नहीं होगा, भावें उन्होंने नदी दे पानी नाल, भावें नहर दे पानी नाल, भावें समुंदर दे पानी नाल, और भावें उन्होंने जेड़े मर्जी पानी दे नाल अगर गुसल दिता जाए ते कुत्ता पाक नहीं हो सकता। ओए कोई से कुत्ते नू पानी पाक नहीं कर सकता, ओए जिस कुत्ते नू पानी पाक नहीं कर सकिया याद रख ले अल्लाह दा कुरान गवाह है, वो जिस कुत्ते नू पानी पाक नहीं कर सकिया अल्लाह दे वलियां दी नजर ने पाक कर दिता है। क्योंकि ओदे ते वलियां दी निस्बत वलियां दी नजर पै गई है। बल्कि मजे की गल सुनो, तमाम मुफस्सरीन ने लिखा है इधर साफे काफ वलियां दी जमात जदों निकली है एक दकिया नूं उस बादशाह काफिर जालिम बादशाह है उन्हां ने ओ कहंदा मैं हर एक नूं कत्ल कर रहा है। जदों ओदे जुल्म तो निकले अल्लाह दे वलियां अपना ईमान बचाया है, उन्हां दा का छोड़िया ते निकल पे। जदों अल्लाह दे वली निकले ने एक चरवाहा वो भी अल्लाह वाला है, बड़ा नेक है, बड़ा मुत्तकी है। उन्हें पूछा अल्लाह दे वलियो किधर जा रहे हो? उन्हें क्या ईमान बचाने वास्ते इलाका छड़ के जा रहे हैं। वो चरवाहा कहने लगा मैनू भी नाल ले जाओ, मैनू भी नाल ले जाओ। उन्हें क्या चल तुम साडे नाल। वो चरवाहा जदों वलियां दे नाल चलण लगा ये उस चरवाहे दा कुत्ता है, ये उस चरवाहे दा कुत्ता है जेड़ा साफे काफ वलियां दी जमात दे नाल चरवाहा रलिया है, ओदा कुत्ता है। वो भी मालिक दे पीछे टुर पिया है। जदों मालिक दे पीछे टुर पिया अल्लाह दे वलियां ने चरवाहे नूं कहा ओ तू ते साडे नाल जा सकदा है पर ये कुत्ता नहीं जा सकदा, इहनूं वापस कर। इहदी आदत है, इहदी फितरत है, इहदी आदत है, इहदी आदत भौंकना है, इहदी आदत भौंकना है। ये भौंकेगा इहदी आदत नहीं बजाना असीं फड़े जावांगे। चरवाहे नूं कहंदे ने इहनूं वापस कर। तफसीरां दे अंदर लिखिया है चरवाहे ने मारिया, जदों मार खांदा है पिछां टुर जांदा है, फिर आ जांदा है, फिर मारदे ने, फिर पिछां टुर जांदा है, फिर मारदा है, चरवाहा कुत्ता फिर टुर जांदा है। जदों चौथी पंजवीं वारी आया ते फिर कल्ला नहीं आया, कहंदा मौला मैनूं सुभान दे मैं इन्हां नाल गल करनी है। ओ मैं दसन लगा वा जेड़े कहंदे ने सब बराबर ने माज़ अल्लाह वली
ولی نبی قطب غوث سب برابر نے میں انہاں نوں دسنا چاہنا تو تے انساناں دی گل کرنا ہے او جانور بھی سارے اکو ورگے نہیں ہوندے رب نے زبان دتی ہے اوے کتا بول کے کہتا ہے اوے اللہ دے ولیو سنو میری گل مینوں کیوں مار دے ہو پر مارن تو پہلے میری گل سن لو اوے تواڈا تعلق مالک دے نال پاک وچ قائم ہویا ہے میرا تعلق تواڈے تو بھی 40 سال پہلے رب دے نال قائم ہو گیا کہو ذرا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسال نعرہ رسال بڑا تفسیر یہ تفسیرہ بڑو بڑو ہم سمجھ آئے انہیں کیا کتا ہو کے کہہ رہے اللہ دے ولیاں کتا ہو کے کہہ رہا ہے اللہ دے ولیوں نے کیوں مار دے ہو تو آڈا تعلق مالک نہ بعد قائم ہوا ہے میرا تعلق 40 سال تو آڈے تو پہلے قائم ہوا ہے کہ دوسری گل سنیا دے اے فقیر کو پھول دے لو عقیدے دا اینو پھول مضبوطی نال پھڑ لیا جے او دوجا کتے نے